لے وی چاچا، قائد اعظم دے جنم دن دی خوشی دے وچ سانوں اج امرود کھوا دے، جنہاں پاکستان آزاد کر چھڈیا سی۔ چاچا، کٹ۔ اج قائد اعظم دی سالگرہ ہوئی۔ ہو جا ڈنگر جیہا، کتھوں آ گئے سائیں جیہا۔ شاپر دے پیسے تے کاکے دینے نیں۔ یار کہ چاچا، سب توں زیادہ اج میں کھانا۔ 50,000 دے کٹ دے اج۔ او 50 روپیاں دے کٹ دے یار۔ دنیا دا سب توں پہلا بندہ میں، جنہیں 50,000 دے امرود کھانے اج۔ ہاں چاچا، کٹ۔ چل کٹ۔ ہاں وی پروہنیا، توں کنے کھانے نیں؟ میں کنے ہزار دے؟ ہاں بھرا، نرم سخت؟ نارمل۔ نارمل؟ ہاں جی۔ آ ویکھ جناب، بندہ چون ڈیا۔ آ ویکھ لو۔ ایہدے کم چیک کر لو۔ تھر نکلدی نہیں سوں۔ چل پراں ہو جا۔ ایتھے ہو، ایتھے۔ چاچا وی پھیری توں آ گیا تے آؤندے ہی جھپ لیا اینوں۔ وڈھدے آں پٹھے۔ یا چنگی بھلی پھیری کردا یا توں چھڈ کے تے ہن لاہور بیٹھے کھاندا۔ ہاں۔ اچھا، چاچے دے بھائی اج پروہنے آئے نیں تے چاچا آپ ساڈے کول آ گیا۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا کہ تسیں سارے ودھیا ہووو گے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، اوہ تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ لازمی ویکھنا کہ کی روٹین اپنی ساری دیہاڑی چلدی آ۔ سو جڑ کے رہنا تے ولاگ انجوائے کرنا۔ او جی چاچا آ گیا، چاچا آ گیا جی، رب چاچا آ گیا۔ ٹھیٹھو، کنے ہزار دے کروائے نیں؟ اوہنے کٹھے 20,000 دے، اوہنے تساں اونج کھا جانے نیں او غریب دے، کھادی جاندے ٹیٹو۔ کھان دیا۔ کوئی گل نہیں، ٹیٹو ساڈا بیلی ہے یار۔ آہو۔ ملک امرود بابا کٹ کے دے یار۔ شاپر دے پیسے تے کاکے دینے نیں۔ یار کہ چاچا، سب توں زیادہ اج میں کھانا۔ 50,000 دے کٹ دے اج۔ او 50 روپیاں دے کٹ دے یار۔ دنیا دا سب توں پہلا بندہ میں، جنہیں 50,000 دے امرود کھانے اج۔ ہاں چاچا، کٹ۔ چل کٹ۔ ہاں وی پروہنیا، توں کنے کھانے نیں؟ میں کنے ہزار دے؟ ہاں بھرا، نرم سخت؟ نارمل۔ نارمل؟ ہاں جی۔ اوئے، اتنے پیسے، 40۔ او نہیں۔ 60 کروڑ ہو گئی اوئے۔ 60 کروڑ دے کٹ رہے نیں ساڈے۔ 60 دے ناں دے کٹ رہے، انہاں نوں ویہلا کر اوئے۔ نہیں، تیرے میرے۔ استاد جی، کاپی تیار ہو گئی تیری ویاہ واسطے۔ ہاں؟ ویاہ واسطے کاپی تیار ہو گئی۔ ایہہ ویکھیں بڑیاں کاپیاں تیار ہونیاں نیں تے انہاں پیسیاں ویکھیں ہن میں انہاں نوں پانا کتھے ہے؟ لے وی چاچا، قائد اعظم دے جنم دن دی خوشی دے وچ سانوں اج امرود کھوا دے، جنہاں پاکستان آزاد کر چھڈیا سی۔ چاچا، کٹ۔ اج قائد اعظم دی سالگرہ ہوئی۔ ہو جا ڈنگر جیہا، کتھوں آ گئے سائیں جیہا۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ ٹھیک ہے۔ ایہہ اوہنوں کٹ کے دیو پہلے 60,000 دے۔ مڑ کے آکھے جی ایہہ پنڈ دا جوائی بھائی ہے۔ میں کہیا پنڈ دا جوائی بھائی تے اپنی عادت ہی رہوے کہ۔ او میں فیر تینوں لٹ لیا پنڈ دے جوائی بھائی نے۔ میں ایہدے سر تے سودا ویچنا سی سارا۔ اوہنے مین۔ نہیں، نہیں، اوہ دینا ہی نہیں۔ آہ لے یار، آہ لے۔ ہور پا لا نبو توں۔ نبو بڑا کدی ہے جی۔ کی حال چال؟ ملک صاحب آ گئے جناب۔ آہو۔ ملک دے ہتھ ٹھنڈے ہی ہونے آ، ملک دے گرم ہونے آ۔ کالج تے آیا شاید۔ ادھے امرود تے ماشاءاللہ تیرے اتھے لگے۔ چل ٹھیک ہے، تلے ہوئے نیں، ہو جانا اک دو۔ اندازہ ہی ہو۔ جا۔ آ لون تے ماسا پا۔ لون نوں رہن دے، لون توں کی کر؟ نہیں، نہیں، لون تے سواد نہیں نا۔ توں آپ آکھ۔ ہاں، ہاں۔ لے بھئی کہہ کے گیا کوئی نہیں۔ بالکل، ریکارڈ ہے ویڈیو۔ ہاں، ویڈیو ریکارڈ تیری۔ میں تینوں کہیا، انہاں نوں کٹ صحیح، مینوں دوبارہ کٹ کے دے بھائی۔ لے پھڑا۔ آ پھڑ۔ او تے چل، او مینوں پھڑا میں نا، میں ہنے انہاں دا حساب لا لاں۔ آہو۔ پورا پھڑا۔ لگدا سکون نہیں آوندا، ہے نا؟ نہیں، ڈگنا نہیں۔ آہ، ڈگنا کتھے ہی ہن؟ کڑے پیر تیرے لگدے نہیں تھلے۔ ایہہ نہیں ڈگدا۔ توں کھچ لا تصویراں، کھچ لا دیاں۔ ایہہ نہیں ڈگدا۔ چائنا دے کن بجا لیندے نیں۔ ملک صاحب آ جاؤ، کجھ کھا لو۔ ملک آ جا۔ کی ہویا جی؟ برار کنے کرنے؟ 50واں دے کرنے آ۔ ہیں، کیسی؟ ہاں، صحیح کٹے۔ آ صبح ہن۔ لو جی، ٹائم اپنا پٹھیاں دا۔ لو جی، چوائی دا ہو گیا ٹائم تے لگے آں پانی پونی ڈاہن۔ ماشاءاللہ موسم وی پورا صاف، ٹربائن چل رہی اے۔ چلو کنکاں کنکاں بھرنے، پانی پونی لایا، ہن پانی ڈاہنے آں، ڈاہ کے تے آپاں لاؤنے آں چوائی تے دودھی وی آ جانا، دبا دب کردے آں چوائی۔ لو جی، حاجی دے کم چیک کرو۔ استاد جی، او استاد جی، چھڈ دیو۔ چل بنھیے پراں، مجھ پسم گئی، چل چل۔ ہاں بھئی، توں چوئیں گا؟ ہیں؟ آہ ویکھ جناب، بندہ چون ڈیا۔ آہ ویکھ لو، ایہدے کم چیک کر لو۔ دھڑ نکلدی نہیں سوں۔ چل پراں ہو جا۔ ایتھے ہو، ایتھے۔ آپدی نہ بنائیں، میری بناؤنے آں۔ میں آپدی بناندا پیا۔ ہاں؟ آپدی بناندا پیا۔ ہاں بھائی، آپدی بنا دے۔ Camera focus. بھائی، نہاتا ہے سویرے۔ میں راتی نوں ہتھ لاندے آ۔ اتے رکھ مجھ والے، رکھ مجھ والے۔ مجھ پوری آندی پئی، ادھی آندی پئی اے۔ ادھی۔ چل بس کر دے۔ نہ۔ لو جی، آ گئے آں پٹھے وڈھن۔ چاچا وی پھیری توں آ گیا تے آؤندے ہی جھپ لیا ایہنوں۔ وڈھدے آں پٹھے۔ یا چنگی بھلی پھیری کردا یا توں چھڈ کے تے ہن لاہور بیٹھے کھاندا۔ ہاں۔ اچھا، چاچے دے بھائی اج پروہنے آئے نیں تے چاچا آپ ساڈے کول آ گیا۔ لو جی، شام دا ہو گیا ٹائم تے مجھاں ڈاہندیاں پانی۔ جاندیاں نیں پی کے پانی، کیونکہ دوپہرے کوئی نہیں ڈاہیا۔ تے ایہناں نوں کر دینے اندر، پٹھے کھان گیاں، نال رات ٹھنڈ بڑی آ۔ سو اندر ایہناں نوں کر دینے آں، پانی دھانی ایہناں پی لیا تے صبح کڈھاں گے ایہناں نوں 3 وجے باہر۔ چلدے آں، چل کے ایہناں نوں کردے آں آپاں اندر تے آپ وی ہونے آں ویہلے۔ کی پتا چاچا مینوں آپ ویلے جانا پوے سانوں، اوہدا وی اک کم آ، ونگار کڈھنی اوہدی وی۔ تے ویکھاں گے اگر ولاگ کنٹینیو ہویا تاں۔ لو جی، چاچا آہندا جی اج رہن دیو۔ کیوں چاچا، رہن دئیے فیر؟ ٹھیک اے، ونگار فیر تیری کل پرسوں تک کڈھاں گے فیر، ہیں؟ چلو جی، ایدھر پٹھے پُٹھے پاؤندے نیں تے اندر تاڑدیاں نیں، اندر کھاندیاں نیں پٹھے۔ باہر وی پاتے نیں، باہر وی کھاندیاں نیں۔ سو کردے آپاں ایتھے ولاگ دا اینڈ۔ امید کردا تہانوں ویڈیو اج دی چنگی لگی ہوئے گی۔ شغل میلہ تاں اینا نہیں لگا، پر جنا وی لگا تہاڈے نال سانجھا کیتا۔ سو ولاگ دا کردے اینڈ تے ملدے آں کل اک نویں ولاگ چ۔